للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ قال اللہ تبارک وتعالی فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحاء سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم۔ بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حاضرین محتشم، حجاج کرام، حج بیت اللہ دی سعادت واسطے مکہ المکرمہ اور مدینہ المنورہ دی طرف رواں دوان ہے۔ حج دا موسم ہے تو انشاءاللہ العزیز اج دا جمعۃ المبارک حج بیت اللہ اور بیت اللہ شریف دی فضیلت دے متعلق عرض کراں گا۔ اگلا جمعہ انشاءاللہ العزیز مدینہ طیبہ تے حضور دے روزہ انور دی عظمت دے متعلق انشاءاللہ عرض کراں گے۔ قرآن مجید فرقان حمید دی بڑی مشہور و معروف آیت مبارکہ پڑھنے دا شرف حاصل کیتا۔ آقا علیہ السلام جدو ہجرت فرما کے مدینہ طیبہ تشریف لے کے آئے، مدینہ طیبہ دے اندر بھی صحابہ کرام اور حضور علیہ السلام تقریباً 6 ماہ تک بیت المقدس والچہرہ انور کر کے نماز ادا کرتے رہے۔ بیت المقدس چونکہ قبلہ اول ہے، 1,24,000 کم و بیش انبیاء علیہم السلام بیت المقدس والچہرہ اور جہت بنا کے نماز ادا کرتے رہے۔ مگر کریم آقا علیہ السلام نے جدو بیت اللہ شریف اور کعبہ شریف نو قبلہ بنایا تو مدینہ طیبہ دے یہودیاں نے آکھیا کہ تسا مسلمانہ نے کعبے نو قبلہ بنا لے، حالانکہ سارے انبیاء دا قبلہ بیت المقدس رہا ہے۔ تسی مسلمان بھی پہلے نماز بیت المقدس والچہرہ کر کے پڑھ دے رہے، پھر ہون کیوں کعبے نو قبلہ بنایا؟ یہودی کہنے لگے کہ بیت المقدس کعبے نالو ہر لحاظ نال بہتر ہے۔ حاضرین محتشم، یہودیہ نے مسلمانوں نے تانا دیتا، مینا ماریا، کہنے لگے کہ کائنات اندر جڑا سب تو پہلا گھر بنیا وہ بیت المقدس سی، تو سب مسلمانوں نے بیت المقدس نو چھوڑ کے کعبے نو کیوں قبلہ بنا لیا؟ اللہ رب العزت نے پھر قرآن مجید فرقان حمید کے اندر اس بات دی وضاحت فرمائی کہ کائنات کے اندر کیڑا گارے جڑا اللہ رب العزت نے زمین تے سب تو پہلا بنایا۔ اس ویلے رب العزت نے پھر بیت اللہ دی عظمت نو بیان فرمایا، کعبے دی عظمت نو بیان فرمایا۔ اے آیت مبارکہ اللہ رب العزت نے نازل فرمائی
ارشاد فرمایا ان اول بیت وضع للناس، فرمایا جڑا لوگاں دے واسطے سب تو پہلے گھر وضع کیتا گیا، بنایا گیا، جڑا سارے تو اول، ان اول بیت وضع للناس، جڑا سارے تو پہلے زمین کے گھر لوگاں واسطے وضع کیتا گیا، بنایا گیا، للذی ببکۃ مبارکہ، فرمایا او تے مکے شہر دے اندر ہے، او مبارکہ والا، او برکتہ والا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا ھدی للعالمین، او جڑا سارے عالمین واسطے ہدایت دا باعث ہے۔ حاضرین محترم، اللہ رب العزت نے قرآن مجید دے اندر بیت اللہ شریف دی عظمت نو یہ بیان کیتا کہ یہ مبارک گھر ہے، یہ کعبے دے اندر ہے، مکے دے اندر ہے، اور یہ نام بیت اللہ ہے، یہ اللہ دا گھر ہے۔ خالق کائنات نے انہوں اپنا گھر رکھیا، حالانکہ رب اتھے وسدا نہیں، پر او دی عظمت دسن واسطے اللہ نے فرمایا اے میرا گھر ہے، اے میرا گھر ہے، تاکہ یہ نسبت اللہ وال ہو جائے، او دی برکت، او دی عظمت سارے نال زیادہ ہو جاندی۔ دیکھیے سارے اللہ دے بندے نے، اور کچھ او بھی وہ لوگ نے جنہاں نو اللہ نے ولی اللہ کہہ کے بلایا، فرمایا الا ان اولیاء اللہ، اے اللہ دے بندے نے، اللہ دے یار نے، وعباد الرحمن، اے رحمان دے بندے نے۔ معلوم ہو گیا کہ بندے سارے ہوتے نے، مگر جدو اللہ کسی دی نسبت اپنے وال کر لوے، ادھے تو مراد ہوں دیئے کہ اللہ ادھا مرتبہ دسنا چاہ رہے ہیں، ادھا مقام لوگوں علیحدہ کرنا چاہ رہے ہیں۔ اسی طرح اللہ نو گھر دی ضرورت نہیں، مگر کعبے دی عظمت دسن واسطے اللہ نے فرمایا کہ میرا گھر ہے۔ یہ بکری گل ہے کہ رب نے کعبے نو اپنا گھر آکھے، مگر اتھے ملدا نہیں، تے عرض کیتی یا اللہ گھر اونوں آکھے اتھے ملدا نہیں، تے جے کدے تینوں ملن نو دل کرے کتھے ملے گا؟ تے خالق کائنات نے فرمایا پھر قلوب المؤمنین عرش اللہ، پھر فرمایا جب منوں ملنا ہوئے تو کسے مومن دے سینے چ جاتی ماری اتھے مل جاواں گا، پھر تینوں کسے ولی دے دل چ ملاں گا۔ حاضرین محترم، یہ اللہ دا بحث ہے۔ اللہ نے فرمایا ان اول بیت وضع للناس، جڑا کائنات دے اندر لوگاں سے سارے تو پہلے گھر وضع کیتا گیا، او بیت اللہ ہے، او مکے دے اندر ہے۔ حاضرین محترم، آئیے ایک کعبہ کیویں بنیا؟ مفسرین ارشاد فرماتے ہیں کہ جب اللہ رب العزت نے آدم علیہ السلام نو بناون تو پہلے ملائکہ نو کٹھیاں کر لیا، تو پروردگار نے ملائکہ کو مشورہ لیا، تو ارشاد فرما اذ قال ربک للملائکۃ انی جاعل فی الارض خلیفہ، اے ملائکہ میں زمین تے اپنا ایک خلیفہ بنانا چاہنا۔ عرض کی الہ العالمین کادے نال بناؤ گے؟ فرما انی خالق بشرا من طین، میں تین دے نال مٹی دے نال ایک بشر بناواں گا، انسان بناواں گا، اس بشر تو اس انسان پھر زمین تے میں اپنا خلیفہ بناواں گا۔ ملائکہ عرض کی الہ العالمین انسان تو پہلے تسی جنہاں نو پیدا فرمایا، تے جنات نے زمین تے بڑی خون ریزی تے فساد کیتا، کیونکہ جن اگ نال بنے سن، انہاں وچ تپش، جن اگ دی وجہ تو ہر ویلے فتنہ تے فساد تے لڑائی تے جھگڑا کر دے۔ ملائکہ نے خیال آیا کہ اگر انسان بھی بن گیا تو یہ بھی خون ریزیاں کرے گا، یہ بھی فساد کرے گا۔ ملائکہ نے عرض کی الہ العالمین من یفسد فیہا ویسفک الدماء، خون ریزیاں تے فساد کرے گا، مولا نہ بنا، جے تینوں عبادت دی لوڑ ہے، وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، اسی نہ کھانے ہاں، نہ پینے ہاں، نہ تیرے کل کپڑا مانگنے ہاں، نہ تیرے کل رزق مانگنے ہاں، اسی بس تیری عبادت ہی کرنے ہاں، تے جے عبادت دی لوڑ ہے تے اسی تھوڑے ہاں، نہ انسان بنا۔ اس ویلے خالق کائنات نے فرمایا انی اعلم ما لا تعلمون، فرشتے جو میں جاننا تسی نہیں جان دے۔ اللہ رب العزت نے فرشتے نے بات نہیں منی تے انسان تے آدم نو بنایا، تے آدم نو بنا کے جو فرشتے نو حکم دیتا نا کہ انہوں سجدہ کرو، فرشتے سجدہ تے کر لیا، اور فرشتے نے ایک پریشانی لگ گئی کہ اللہ دی قدرت دا ارادہ سی کہ میں بندہ بنا دواں،
تے اسا آکھیا نہ بنا تے اللہ نے پھر بنا لے خورے اسی اللہ نو غلط مشورہ دے بیٹھے ہاں اسا نو انج نہیں سی کرنا چاہیے سانو کہنا چاہیے سی کہ یا اللہ جی میں تیری رضا اللہ نے جے مشورہ مانگ لیا سانو مشورہ دین دی اوقات نہیں سی اسا کیوں آکھیا کہ یا اللہ بندہ نہ بنا خورے ساڈا رب ساڈے کولوں ناراض ہو گئے ہن ملائکہ کدے ادھر دوڑ رہے نے کدے ادھر دوڑ رہے نے کیویں رب نو راضی کریے کدے مالک ناراض نہ ہو گیا ہوگے نوجوانوں کتھے اج بیت اللہ تے کعبہ ہے بالکل کعبے دی اوپر آسمان تے بھی انج دا ایک ہور کعبہ ہے ادا نام بیت اللہ ہے ادا نام بیت المعمور ہے بیت المعمور بھی اس طرح دے کہ گھر ہے ملائکہ نو کچھ نہیں سجدا کہ اللہ نو کیویں راضی کریے پہلی بار ملائکہ دے نال ایسا مرحلہ گزریا کہ اج اللہ ناراض ہو گئے ملائکہ دوڑ دے بیت المعمور دے قریب آئے آکے نہ تے بیت المعمور دے دوالے فرشتے چکر پہ لگا دینے طواف پہ کر دینے فرشتے طواف پہ کر دینے سمجھ نہیں آ رہی رب نو کی میں راضی کریے اللہ کریم نے رجاعت فرمایا ملائکہ کی پہ کر دیو ملائکہ نے عرض کی تھی اللہ تینو راضی پہ کرنے یا اللہ سمجھ نہیں آ رہی اپنے مالک نو کی میں راضی کریے اسی بیت المعمور تا طواف کرنے آئے اللہ نو ادا ایڈی پسند آئی اللہ نے فرمایا ملائکہ جاؤ میں تمہانو معاف کیتا عرض کی تھی یا اللہ ہون کی کریے اللہ نے فرمایا تمہاری ادا بڑی چنگی لگی ہے تسا میں نو ناراض کیتا بیت المعمور تا طواف کیتا فرمایا ہن میں آدم نو بھی بنایا ہے آدم دی اولاد بھی پیدا کرانگا آدم دی اولاد نے بھی میں نو ناراض کرنا ہے ملائکہ نے عرض کی تھی یا اللہ سی کی کریے فرمایا زمین تے اتر جاؤ کتھے بیت المعمور ہے ادھے بالکل نیچے جا کے میں ایک گھر بناؤ عرض کی تھی یا اللہ کیوں بنائیے اللہ نے فرمایا تسا میں نو ناراض کیتا بیت المعمور دا طواف کیتا میں راضی ہو گیا وہاں یہ کبھی آدم دا پتر بھی ناراض کر لے او بھی آکے کعبے دا طواف کرے گا میں وہ دیتے بھی راضی ہو اجے تو تے میں زمین تے نہیں آئے تے ساڑی بخشش دا سامان پہلے پیدا کیتا جا رہے فرمایا بیت المعمور دے بالکل نیچے جا کے زمین تے بھی انج دے گھر بناؤ ملائکہ آگے زمین تے جڑا پہلا گھر بنن لگے آدم دے آمد تو پہلے وہ کعبہ ہے ملائکہ نے کعبہ بالکل بیت المعمور دے نیچے اویں دے گھر بنا دیتا زمرد یاقوت تے جنت دے پتھراں دے نال کعبہ بنیا جدی چمک دور دور تک جا رہی آدم علیہ السلام جب دنیا تے تشریف لے کے آئے نا آدم علیہ السلام نے اس کعبے دا طواف کیتا اللہ رب العزت نے ارشاد فرمائے آدم علیہ السلام ہن اس کعبے نو تسی بھی دوسری بار بناؤ تسی زمین تے تشریف لے کے آئے ہو اپنی عظمت واسطے تے بیت اللہ دی عظمت واسطے ایک بار تسی اپنے ہتھاں دے نال میرا کعبہ بناؤ میرا گھر بناؤ آدم علیہ السلام نے جدو کعبہ بنا لیا توجہ ہے جی کعبے دا آغاز کیے آدم علیہ السلام نے اپنے ہتھاں مبارکہ دے نال کعبہ بنایا کیونکہ آدم علیہ السلام سری لنکا وچ اترے سن اما حوا مکہ المکرمہ دے اندر اتری آسن آدم علیہ السلام نے سری لنکا تے ہندوستان وچوں پیدل 40 بار حج فرمایا آدم علیہ السلام ایک قدم اٹھان دے دل دا سفر طے ہو جاندا ہے اور مفسرین فرما دے نے جتھے جتھے باب آدم علیہ السلام دے قدم لگے اتھے اتھے اج شہر آباد نے تے جتھے قدم نہیں لگے بس آدم علیہ السلام اتھے اوپر تو گزر گئے اتھے اتھے اج پینڈ آباد جتھو باب آدم دا گزر نہیں ہویا وہ جگہ اج بھی ویران نے آدم علیہ السلام نے 40 حج سری لنکا تو جا کے بیت اللہ تک کیتے حکم ہویا دوبارہ کعبہ بناؤ اللہ کے نبی آدم علیہ السلام نے کعبہ بنا لیا کعبہ بنا کے سامنے کھڑے ہو کے عرض کی تھی اللہ تیرا گھر بنایا ہے اے میرے مولا منو مزدوری عطا کر اللہ نے فرمایا آدم علیہ السلام میں تیرے ساری
غلطیاں معاف کیتیاں عرض کیتی اللہ مزدوری بڑی تھوڑی ہے اللہ نے فرمایا آدم علیہ السلام قیامت تک جڑا تیری اولاد جس کعبے دا طواف کرے گا میں او دے گناہ معاف کر دیواں گا عرض کیتی اللہ مزدوری اور بڑھا دے اللہ نے فرمایا بابا آدم علیہ السلام قیامت تک جڑا تیری اولاد جو اس کعبے دا طواف کرے گا میں انہوں بھی معاف کراں گا جدے واسطے حاجی دعا کر دے گا میں انہوں بھی معاف کر دے گا اے باب آدم دی مزدوری فرما جی دے واسطے حاجی دعا کرے گا تائیوں تے میرے توڑے آقا علیہ السلام نے ارشاد فرمایا جدو کو حاجی آوے تے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا کہ او انج آئے جی میں آج ماں دے شکم میں چو پیدا ہو کے آئے او دے پلے کوئی گناہ نہیں رہندا کہ حضور نے فرمایا جدو کو حاجی ملے تے انہوں جا کے ملیا کرو او دی بخشش دی دعا او دی کل کروایا کرو کیوں او تے بخشی آیا جی دلے دعا کرے گا پاک زبان اللہ انہوں بھی معاف فرما دے گا حاجی کو جا کے دعا کرایا کرو حضرین محتشم آدم علیہ السلام نے دوسری بار کعبہ بنایا پہلی بار فرشتیاں نے بنا لیا وقت گزردا جا لے گزردا گیا حضرت نوح علیہ السلام دا ویلا آیا کہ نوح علیہ السلام نے 950 سال تبلیغ فرمائی دن تے رات تبلیغ فرما رہے نے 950 سال ایک دن حضرت نوح علیہ السلام نے اپنے امتیاں نو بٹھا کے گنتی کیتی تے 80 امتی بنے ان 80 وچوں 8 حضرت نوح علیہ السلام دے اپنے گھر دے افراد نے اللہ دے نبی دا دل ٹوٹ گیا عرض کی الہ العالمین انہاں میرے 950 سال دی قدر ہی نہیں کیتی 950 سال وچ 80 امتی بنے نے اللہ دے نبی دا دل دکھ گیا اللہ دے نبی نے بد دعا کی تھی اللہ دے قرآن نے نوح علیہ السلام دے الفاظ نو نوٹ فرمایا حضرت نوح علیہ السلام نے عرض کی تھی رب لا تذر علی الارض من الکافرین دیارا انک ان تذرهم یضلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا ترجمہ کراں تے نوح علیہ السلام نے عرض کی تھی اللہ سواگے پھیر دے ہون جائی پھیر دے عرض کی تھی یا الہ العالمین زمین تیری ہے تے تیری زمین تے کافر کیوں رہن رب لا تذر علی الارض من الکافرین دیارا الہ العالمین اس زمین تے کسے کافر دا مکان نہ رہے کسے کافر دی رہائش نہ رہے تباہ کر دے سارے آنے سیلاب آیا اتنا سیلاب حضرین محتشم اسی تے اس پانی تے سیلاب تو ڈر گیا نا اللہ تعالیٰ محفوظ فرمائے بڑے دنہ تم پاکستان واسطے اللہ معافی دے عذاب دی صورت آلے اللہ ملک پاکستان امن و امان تے حفظ و امان چل رکھے اللہ تعالیٰ یہ رحمت جو بارش اور اس واسطے زحمت باندھی جاری اللہ اپنی رحمت عطا فرمائے نوجوانوں سیلاب آیا 3 مہینے تک عذاب ہے پہاڑ ڈوب گئے کائنات تباہ تے برباد ہو گئی آج جڑی کائنات ہن تسی دیکھ رہے ہو نا آج جڑی انسانیت دیکھ رہے ہو یہ آدم دی اولاد تے ہے مگر اصل ہن نوح علیہ السلام دی اولاد ہے کیونکہ آدم علیہ السلام دی اولاد تے ساری طوفان نوح وچ فوت ہو گئی وہی لوگ زندہ رہے جڑے حضرت نوح علیہ السلام دی اولاد وچ سن یہ اولاد آدم یہ تے اولاد نوح علیہ السلام بھی ہے نوح علیہ السلام دی ساری امت بچ گئی باقی کائنات غرق ہو گئی جدو طوفان نوح آیا تے فرشتے کعبے نو اٹھا کے آسمان تے لے گئے عظمت والا گھر سے نا فرشتے ملائکہ اٹھا کے کعبے نو لے گئے بڑی دیر تک کعبہ اپنی جگہ تے کوئی نہیں ابراہیم علیہ السلام دا دور آیا نا اللہ نے فرمایا ابراہیم ہوں تسی بھی میرا گھر بناؤ میرا کعبہ بناؤ نا اسماعیل علیہ السلام جوان ہو گئے قربانی دا وقت گزر گیا اللہ نے ارشاد فرمایا ابراہیم اپنے پتر نو نال لے کے تے میرا کعبہ بنا ابراہیم علیہ السلام جدو بیت اللہ دے مقام تے آئے نا تے آگے دیکھیا دیوار ہی کوئی نہیں کتھے بناواں ابراہیم علیہ السلام نے دیکھیا کہ حدود اربائی کوئی نہیں احاطہ ہی کوئی نہیں نقشہ ہی کوئی نہیں
کتھے دیوار بناوا یا اللہ جڑا فرشتے کعبہ بنا کے گئے سن دیاں دیواراں کتھے سن عرض کی الہ العالمین کو نقشہ دے دینا کتھے تیرا گھر بناوا پروردگار عالم نے فرمایا نقشہ اسی عطا کر دینے یا اللہ کیویں پروردگار نے ایک بدل دے ٹکڑے نو حکم دیتا دوڑ کے آ بدل دا ٹکڑا حاضر ہے یا اللہ کی کراں فرمایا جتھے آدم علیہ السلام نے کعبہ بنایا سی اونی جگہ تے سایہ کر دے کعبے نو کعبہ اس واسطے کیا جاندا ہے کہ مقاب صورت ہے مقاب شکل ہے جڑے دوست ریاضی نوجوان پڑھ دے انہوں نے پتہ مقاب حالت اس واسطے نو کعبہ کیا جاندا ہے کہ جتنا اونچا ہے اتنا ہی چوڑا ہے اور جتنا چوڑائی چھے اتنا ہی لمبا ہے یعنی کہ چاروں طرف تو کعبہ ایک جیسا اس واسطے نو کعبہ کیا جاندا ہے کہ مقاب حالت ہے اللہ رب العزت نے اس بدل دے ٹکڑے نو حکم دیتا کہ جتنی جگہ چھے فرشتے کعبہ بنا کے گئے سن آدم نے کعبہ بنایا اتنی جگہ تے سایہ کر دے بدل دا ٹکڑا آواز اڑتا لگایا رہا انہیں آگے بیت اللہ دی جگہ تے اپنا سایہ کیتا اللہ نے فرمایا ابراہیم علیہ السلام نے شان لگا کے نقشہ بنا لو ایسا انجینئر حضرت ابراہیم علیہ السلام بدل دے ٹکڑے دی جگہ آپ نے نشان لگائے بدل دا ٹکڑا ٹر چلے عرض کی دی اللہ تیرا وعدہ ہے ان اللہ لا یضیع اجر المحسنین اے الہ العالمین تو احسان کرنے والے دا اجر ضائع نہیں کردا عرض کی دی اللہ گل تیرا بن لگائے نقشہ میں بنوایا ہے عرض کی دی اللہ میرا انعام دے اللہ نے فرمایا بدل دے ٹکڑے آ جا انعام دیواں عرض کی دی اللہ حکم ہوے فرمایا ٹریا ٹریا نہ پہاڑاں تے چلا جا انہاں پہاڑاں چ جا کے آرام کر یا اللہ پھر کی کرا فرمایا ہزاراں سالاں دے بعد ایتھے مکہ شہر آباد ہوئے گا اوتھے میرا ایک محبوب پیدا ہوئے گا انہاں پہاڑاں چ آرام کر جدوں مکے دیاں گلیاں وچ میرا یار پھریا کرے گا تیرا انعام ہے وے میرے یار دے سر تے سایہ کر کے نال نال ٹریا تیرا انعام ہے آئی تیرا انعام ہے کہ جدو میرا یار ٹریا کرے گا دے سر تے سایہ کر کے یار دے نال نال ٹریا کرے گا کیونکہ رب کسے دا اجر ضائع علامہ مولا کاشفی رحمت اللہ علیہ نے ایک اور محبت دی بات لکھی آپ فرماتے نے بدل دا ٹکڑا بھی آیا تے کعبے دیا دیواراں دی نشاندہی کرنے واسطے اللہ رب العزت نے ایک مکڑی نو بھیجیا کہ اتنی جگہ تے جا کے نا تے جال بنا دے مکڑی نے اتنی جگہ تے آ کے جالا بنایا ابراہیم علیہ السلام نے نشان لگائے تے مکڑی نے عرض کی الہ العالمین میرا انعام میری مزدوری اللہ فرماتا او غار سور تے جا کے آرام کر ہجرت دی راہ جدو میرا ماہی آ کے غار سور چ آرام کرے گا نا کافر میرے یار نو ڈھونڈ دیا غار دے بوئے اگے آ جان کے تو یار دی غار دے بوئے اگے پہرے دار بن جا میرے یار دی غار دے بوئے اگے جالا بنا کے یار دی پہرے دار بن جائیں حاضرین محترم ابراہیم علیہ السلام نے نشان لگا لے کعبے دی تعمیر جلیل اللہ دا گر خلیل اللہ بنان لگے انجینئر بنیا جبریل امین مستری بنیا ابراہیم خلیل اللہ مزدوری اسماعیل ذبیح اللہ پہ کر دے تے بنوان والا مالک آپ اللہ ہے ابراہیم علیہ السلام نے جدو کعبے دیا بنیادہ رکھیا پتھر اٹھا کے اسماعیل علیہ السلام اپنے موڑے تے لیا کے رکھ دے بلکہ میں تے ایک کتاب چے اتھو تک پڑھیا کہ ابراہیم علیہ السلام نے جس طرح دے پتھر دی لوڑ ہوندی پتھر آ کے دوڑ دوڑ کے لگے آ رہے ہیں دوڑ دوڑ کے پتھر لگے آ رہے ہیں جو قربانی دے جانور جدو حضور قربانی کر لیں تے 60 اونٹ میرے نبی نے اپنے ہتھاں نال ذبح کیتے حجت الوداع دے موقع تے حضور علیہ السلام چھری لے کے جدو اونٹ ذبح کر دینے تے دوسرا اونٹ آپ آ کے لیٹ جانا آپ آ کے اونٹ لیٹ دینے انج ابراہیم علیہ السلام کعبہ بنا رہے نے تے پتھر دوڑ دوڑ کے آپ پہ آن دینے
اسماعیل علیہ السلام اپنے موڈے تے سر تے گارا چک کے لے آ رہے ہیں، کعبہ پہ بند ہے، دیواراں بلند ہو رہی ہیں۔ حاضرین محتشم جدو دیواراں ابراہیم علیہ السلام دے بالکل سینے دے برابر آئی ہن گو دی لوڑ پہ گئی، ہولا بھی بولو گے تو گزارا ہو ہی جانا ہے۔ کوئی نہیں، بات انشاءاللہ میں بندے ویکھ کے تقریر نہیں کردا، میں ذوق ویکھ کے کرنا، میں تے حاضری لگوانی ہے سائیں دی بارگاہ۔ حاضرین محتشم ابراہیم علیہ السلام نو ہن گو دی لوڑ پہ گئی، عرض کیتی یا الہ العالمین، رابطہ کیتا نا مالک نال، تیرا گھر پہ بند ہے، گو دی لوڑ ہے، جنج دا گھر اوویں دا مستری اوویں دی گو۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا ابراہیم علیہ السلام او پتھر تے کھڑے ہو جاؤ۔ ابراہیم علیہ السلام پتھر تے کھڑے ہوئے نا، تے ابراہیم علیہ السلام دے قدمین مبارک دے نشان اس پتھر وچ لگ گئے۔ پتھر تے کھڑے ہو کے آپ نے جدو چند ردے لگائے نا، چند اٹا لگائیاں، تھوڑی جی دیوار بلند ہو گئی، اب کی الہ العالمین پتھر تے چھوٹے دیوار بلند ہو گئی، حکم ہویا پتھر جتنی ضرورت ہے پتھر اتنا بلند ہو گیا، دیوار اگے ٹوڑ دیئے تے پتھر بھی اگے ٹوڑ پہ گئے، دیوار اوپر ہوں دیئے پتھر بھی اوپر آ جاندے، اوپر آ جاندے۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے جڑا لے کعبہ بنا لیا، کعبے دیا دیواراں بلند لے، چھت بھی پہ گیا، ابراہیم علیہ السلام تے اسماعیل کعبے دے سامنے کھڑے نے، عرض کی الہ العالمین فرشتیاں نو انعام دیتا، آدم نو انعام دیتا، بدلہ نو مزدوری عطا کیتی، مولا منو بھی مزدوری عطا کر۔ اللہ نے رضا فرمایا ابراہیم منگ کی منگنا ہے، ابراہیم پتھر دے کھڑے ہو گئے، عرض کی عالم منگن لگا، اللہ فرمایا مانگ ابراہیم، آج جو منگے گا میں عطا کراں گا، عرض کی ربنا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا، عرض کی تھی مولا میں کعبے جو کھلو گے کعبے والیا، میں تیرے کلو تینوں نہیں منگتا، تیرا یار منگنا۔ ابراہیم تیرے منگا تو صدقے جاواں، کعبے جو کھلو گے کعبے والے نو نہیں منگیا۔ ربنا ابراہیم نے دسیا جدو دعا کرو تو انج کر کے منگیا جائے، ربنا اے میرے پالن والیا۔ ابراہیم نے جڑیاں دعاواں کیتیاں نا، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، اللہ نے فرمایا جدو دیواراں بلند ہو گئی نا کعبے دیا، پھر ابراہیم نے دعا کی منگی، مزدوری کی منگی، ربنا وابعث فیہم رسولا، رسول تے ہور بڑے آنے سے، اسحاق تے اسماعیل دو پتر نے ابراہیم نے، پر ابراہیم علیہ السلام نے عرض کی الہ العالمین او جڑا رسول ہے نا، او جنہیں عالم ارواح وچ ساڈی تربیت کیتی سی، او جڑا سارے نبیوں دا امام ہے، الہ العالمین او رسول تیرے کو میں مانگنا، یعنی کہ اس رسول میری اولاد جو پیدا فرماویں۔ حالانکہ ابراہیم علیہ السلام دے بعد جتنے نبی آئے نے سارے ابراہیم دی اولاد ہیں، اس سے واسطے ابراہیم نے جد الانبیاء کہہ جانا ہے، پر ابراہیم علیہ السلام تو بعد عیسیٰ تک جنہیں نبی آئے نے یہ سارے اسحاق دی اولاد ہی چولے، پر اسماعیل تو لے کے تے نبی کریم تک درمیان کوئی نبی نہیں آیا۔ اسحاق علیہ السلام دی اولاد وچ نبوت ٹر دی رہی، پر ابراہیم دی جدو دعا دے اثر دا ویلا آیا تے سارے نبی اسحاق دی اولاد چوں دے رہے، جڑا آخری منگیا سی اسماعیل دی اولاد چوں آ گیا، وہ اسماعیل بھی چوں آ گیا، تائیوں تے یہودیاں رولا پایا کہ نبوت ساڈے چ رہی ہے ہمیشہ، اسماعیلاں وچ اسماعیل دی اولاد وچ نبی کتھوں آ گیا؟ پر ابراہیم نے 4000 سال پہلے منگیا سی کہ الہ العالمین او آخری نبی میری اولاد چوں ہوئے، نبی تے ہور بھی بڑے آئے، ہن دعا کر لیں، منگیا کہ تجھ کو تجھی سے مانگ کر، مانگ لی ساری کائنات۔ حضرین محتشم ابراہیم علیہ السلام جڑے پتھر تے کھلو کے دعا کی تھی، ہن اس پتھر دی شان سنو، پڑھا قرآن، اچھا بولو سبحان اللہ۔
اللہ نے قرآن میں فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى اللہ نے فرمایا ابراہیم علیہ السلام دے قدماں تے نشان لگ گئے پروردگار نے فرمایا قیامت تک آ کے میرے گھر دا طواف کرنے والے ہو ابراہیم دے قدماں دے نشان دی جگہ سے آ کے نفل ادا کرے آج اللہ نے فرمایا مصلی بنا لے آج عرض کی الہ العالمین ابراہیم نے اپنی زندگی دے اندر بڑے پتھراں دے تے قدم رکھے نے پر یا اللہ کسے پتھر نو مقام نہیں دیتا آج جڑا پتھر جی دے تے ابراہیم نے دعاواں کیتیاں اللہ نے فرمایا مقام ابراہیم بنا دیتا ایتھے آ کے نفل ادا کرے آج عرض کیتی یا اللہ وجہ کی ہے اللہ فرمایا بڑے پتھراں ابراہیم نے قدم رکھے نے انہاں پتھراں دیاں انیاں شاناں نہیں اے دی شان اس واسطے زیادہ ہے اس پتھر دے کھلو کہ ابراہیم نے محمد لئی دعاواں کیتیاں پتھر دے کھلو کہ ابراہیم نے محمد دا میلاد منایا اونچا بولو جس پتھر دے کھلو کہ ابراہیم میرے نبی دا میلاد منان میلاد ہی نہ آکھیا بھیج دے ربنا وبعث فیہم رسولا جڑا اج آیا ہی نہیں انہوں پہ مانگ دیں اسی دنیا تے آئیے ساڑیاں گلاں اسی نہیں آئے تے لم یکن شیئا مذکورا اسی اس قابل ہی نہیں کہ ساڑا ذکر کیتا جاوے اسی پیدا ہوئیے تے ساڑا ذکر ہوں دے تیری عظمت تو صدقے جاواں تیرے تو ہزاراں سال پہلے بھی تیرے ذکر پہ ہوں دے ربنا وبعث فیہم رسولا او دا ذکر ہی رب نے ورفعنا لکا ذکر انہا بلند کیتا ہے کہ وہ نام ہی آیا ہوئے تے ذکر وہ ہی ہوں دے اللہ نے اس پتھر دے مقام نو قرآن وچ بیان کیتا جڑے پتھر تے کھلو کہ ابراہیم نے محمد دا میلاد منایا محمد دا میلاد منایا کعبہ بن گیا انشاءاللہ تو انہوں میلاد شریف دے مہینے چرد کریں گے اس پتھر تے میلاد شریف دا آپس سے چکی جوڑ ابراہیم نے کعبہ بنا لیا تیرد کیتی ہون اسی جائیے ابراہیم کتھے جانا ہے یا اللہ تیرا گھر بان گیا اسی اپنے گھر جائیے اللہ فرمایا کعبہ بے مقصد نہیں بنایا یہ مقصد بھی پورا کرنا ہے مولا مقصد کی ہے اللہ نے ارشاد فرمایا کہ آج پتھر دے اتے کھلو جاؤ آواز مارو ابراہیم نے عرض کی تھی یا اللہ آواز کنو مارا ہے تھے بندہ یا میں وہاں تھی اسماعیل ہے تیسرا انسان ہی کوئی نہیں کنو آواز مارا اتھے پینڈ کوئی نہیں بستی کوئی نہیں شہر آبادی چک گرائیں کوئی نہیں کنو آواز مارا اللہ نے ارشاد فرمایا ابراہیم آواز تو مار پہنچانا میرا کام ہے آواز تے مار عرض کی الہ العالمین کی آواز مارا اللہ نے رجا فرمایا وعدے وللہ علی اللہ حج البیت من استطاع الیہ سبیلا ابراہیم نے عرض کی تھی لوگو آؤ اللہ اگر بن گیا آکے دا حج کرو وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ آؤ اللہ اگر بن گیا آکے دا حج کرو ہون ابراہیم نو خیال ہے آواز تے مدید دیتی حج کرن کون آوے انسانی کوئی نہیں پیس کون دا پر علماء ارشاد فرماتے ہیں ابراہیم علیہ السلام نے جدو آواز ماری نا کعبے کل کھلو کے اس ویل کائنات تے دھرتی تے جتنے انسان سارے ابراہیم دی آواز سن لے جیڑے اجے ماما دے شکمہ دے اندر سن او نبی ابراہیم دی آواز سن لے تے جیڑیاں روحاں عالم ارواح دے اندر سن او نبی ابراہیم علیہ السلام دی آواز سن لے ابراہیم علیہ السلام نے عرض کی تھی وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا فرمایا وہ حج کرو اللہ دے گھر دے اندر جڑے دھرتی تے موجود نے جنہیں ایک بار لبیک آکھیا جڑے ماما دے شکماں دے اندر نے انہاں بھی لبیک آکھیا جڑے تک اونیاں نے
سارے ابراہیم دی آواز سن کے لبیک آکھیا جنہیں ایک بار لبیک آکھیا او زندگی ایک حج کرے گا کدی روح نے 2 بار لبیک آکھیا زندگی 2 حج کرے گا جنہیں 3 بار لبیک آکھیا زندگی 3 حج کرے گا نوجوانوں عدالت گھر والے قرب و جوان ہونے والے اللہ کے نبی نے کعبے دکھلو کی آواز ہماری لوگوں نے ماواں دے شکمہ جو سن لیا روح نے عالم ارواح سن لیا پتہ لگیا کہ نبی بلاوے امتی سن لینا ہے پھر جے امتی بلاوے نبی بھی سن لینا امتی بلاوے تے نبی بھی سچی دسو 4000 سال پہلے ابراہیم نے آواز ہماری آج جڑے حاجی حج کرن جا رہے نے انہاں دیاں روحاں نے عالم ارواح ابراہیم دی گل سن لے پھر کہندے نہیں جی رب نے سنائی سی کنے تے چلیا جہان دیا جیڑا رب نبی دی آواز امتی نو سنا سکدا او امتی بلاوے تے نبی نو نہیں سنا سکدا اونچا تے بولو سبحان اللہ آدم چشتی مرحوم دی تے روح تڑپ گئی چلی آدم دی قبر تے موسم ٹھنڈا ہو گیا تے تسی ہو گئے سلے چلو اللہ ہی ہے جے تہانوں ٹھیک کرے تے خشک ہو جاؤ آدم چشتی مرحوم نے آ گیا ایک باری محبوب بلاوے ایک باری محبوب بلاوے اسی سر نو پیر بنائیے جان منگے تے حاضر کریے اسی کدے بھی دیر نہ لائیے کدے یار دا شکوا کریے پاویں سینک دیا مر جائیے کہ آدم یار یاری نہ لائیے جے لائیے توڑ نبھائیے ایک باری محبوب بلاوے اسی سر نو پیر بنائیے کیوں حاجی کعبے وال دوڑ دے جا رہے ہیں ساڈا اوتھے کی ہے کہ لکھا روپے لگا کے ساری کائنات چھوڑ کے کئی مہینے دیاں اپنے گھر تے وطن تے اولاد تے کاروبار دیاں جدائیاں سہ کے کیوں دوڑ دے کعبے وال جا رہے ہیں ساڈا اوتھے ہے کی دساں کی ہے اعلی حضرت عظیم المرتبت ملفوظات فرما دے کہ ایک دن سلیمان علیہ السلام دا تخت ہوا چ اڑدا پیا جاوے تے کعبہ شریف دے کولوں دی نا سلیمان علیہ السلام گزر گئے تے کعبہ رون لگ پیا کعبے نے اللہ نال شکوا کی داد کی تھی یا اللہ جو تیرا نبی میرے کولوں گزر گیا ہے عرض کی تھی یا اللہ تیرا نبی منو بیخ کے نہیں گیا منو مل کے نہیں گیا کعبہ رون لگ پیا اللہ پر میں کعبہ رونا کی ہویا کہ میرا اسماعیل تے میرا سلیمان چپ کر کے گزر گیا ہے میرا سلیمان گزریا ہے تھوڑی دیر انتظار کر لے میں ایک آخری نبی بھیجاں گا او دے غلام آن گے کعبہ نبی تے نہیں مل کے گیا میرے یار دے غلام قیامت تک انج روندیاں تیرے والے آن گے کہ میں اونٹنی دا بچہ گواچ جائے اپنے بچے نو ڈھونڈ دی پھر دی اونٹنی دا بچہ گواچ جائے اونٹنی اپنے پتر نو لب دی انج میرے نبی محمد دے غلام تینوں لب دے کعبہ آوندے رہن گے تیرے کول آن گے تیرے نال پیار کرن گے اج بھی اہل ایمان دے سینے وچ اس در نو ویکھن دی کھچ پیندی ہے کیوں حاضرین محتشم اوتھے انہاں لوگاں نوں اسی ویکھن جانے ہاں او لوگ تے نہیں لبدے انہاں دیاں نشانیاں ویکھ کے آ جانے ہاں جنہاں نال رب دے پیار سن جنہاں نال رب دی محبتاں سن نہ اوتھے اسماعیل نہ ابراہیم نہ ہاجرہ کوئی نہیں ملدا پر او جگہ ہی ویکھ کے آ جانے ہاں
جتھے رب دے ماہی وسدے رہے نے، جتھے رب دے محبوب لوگ وسدے رہے نے۔ کعبہ انتہائی معزز تے محترم جگہ ہے۔ حضرت محتشم ابراہیم اسماعیل نے کعبہ بنایا، لوگ حج تے جا رہے ہیں۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ جنہوں رب طاقت دے وے، غور نال میری بات سنیا جی، حدیث پاک دا مفہوم عرض کر رہے ہیں۔ حضور نے ارشاد فرمایا کہ جنہوں رب توفیق دے وے کہ وہ کعبے دا حج کر سکدا ہے، مگر وہ پھر بھی کعبے دا حج کرن نہ جاوے، تے حضور نے فرمایا میں کوئی گارنٹی نہیں دیندا کہ یہودی ہو کے مرے گا یا عیسائی ہو کے مرے گا، معاذ اللہ ثم معاذ اللہ علیہ باللہ۔ فرمایا جنہوں رب کعبے نو ویکھن دی توفیق دے وے، حج دی توفیق دے وے، مگر وہ نہ کرے۔ اج اپنے ارد گرد اسی جھاتی مار کے ویکھیے کتنے لوگ ایسے ہیں کہ جنہاں نو اللہ رب العزت نے توفیق عطا فرمائی ہے کہ وہ جا کے کعبے دی زیارت کر کے آؤں تے حج کر کے آؤں، مگر لوگاں نے اپنے کولو بہانے تراش لینے۔ میری تھی جوان ہے جی، میں اپنی بیٹی دی شادی کرنی ہے۔ یاد رکھے جی، بیٹی دا جوان ہونا حج واسطے دلیل نہیں کہ تسی آکھو میں حج کعبے دا نہیں کرنا کہ میری بیٹی جوان ہے مودی شادی کرنی ہے۔ اللہ رب العزت نے جے صحت عطا فرمائی ہے تے دولت موجود ہے، پھر کعبے دا حج کرنا تو ہاڑے واسطے ضروری تے فرض ہے۔ آج بعد لوگ کہتے ہیں جی کعبے دا حج کرنے جانا ایک بار ضروری ہے، بار بار، پر یاد رکھیے گا نوجوانوں پڑھیا گھر بھی جانا ہے۔ عدالت گڑھ دے نوجوان بچیاں بچے عدالت گاڑے چ بھی پڑھ سکتے ہیں، پھر انگلینڈ پڑھن کی جاندے ہیں، امریکہ چ کیوں پڑھن جاندے ہیں؟ معلوم ہویا کہ تعلیم گھر چ بھی ہو جاندی ہے، مگر اعلیٰ تعلیم واسطے باہر جانا پیندا ہے۔ عبادت گھر وچ بھی ہو جاندی ہے، پر اعلیٰ عبادت کعبے چ جا کے ہوندی ہے۔ عبادت گھر چ بھی ہو جاندی ہے، اعلیٰ عبادت کعبے چ جا کے ہوندی ہے۔ آقا علیہ السلام نے ارشاد فرمایا اللہ ہر روز کعبے تے 120 خاص رحمتاں نازل فرما دے، خاص رحمتاں۔ اللہ دی سب تو چھوٹی تے عام رحمت دی پہچان ہے کہ اللہ جی دے تے سب تو چھوٹی رحمت فرما دے، او دی زندگی دے سارے گناہ معاف کر دیندا ہے۔ یہ خدا دی چھوٹی رحمت ہے۔ کعبے تے اللہ 120 روز خاص رحمتہ نازل فرما دے۔ عرض کی تھی کملی والے اور رحمتہ کینوں مل دیاں نے؟ تے آقا علیہ السلام نے فرمایا انہاں وچوں 60 رحمتاں اللہ کریم نے انہاں لوگ 80 رحمتاں انہاں لوگاں واسطے رکھیں جڑے کعبے دا طواف کر دے نے، 20 انہاں واسطے نے جڑے حرم کعبہ چ نماز ادا کر دے نے، تے 20 انہاں واسطے نے جڑے ایمان دی حالت وچ کعبے نو زیارت کر لیندے نے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا جڑا ایمان دی حالت وچ ایک بار کعبے نو ویکھ لوے، اللہ او دی پچھلی زندگی دے سارے گناہ معاف کر دیندا ہے۔ کعبہ اللہ رب العزت نے اس کعبے تے اپنے گھر نو اتنی عظمت عطا فرمائی نے، اینیاں بلندیاں عطا فرمائی نے کہ جڑا صرف انہوں ویکھ لوے اللہ رب العزت او دے سارے گناہ معاف کر دیندا ہے۔ حاضرین محتشم، آقا علیہ السلام نے اپنی حیات طیبات ایک حج فرمایا ہے، ایک حج۔ صحابہ نے عرض کی تھی کملی والے جدو حج دے فرض دی آیت آئی نا، عرض کی تھی یا رسول اللہ کیا ہر سال حج کرنا ہے؟ میرے آقا چپ۔ دوسری بار عرض کی تھی یا رسول اللہ کیا ہر ایمان والے تے ہر سال حج فرض ہے؟ سرکار چپ۔ صحابہ تیسری بار عرض کی تھی حضور پھر چپ۔ میرے آقا نے فرمایا جی میں ہاں کر دیندا تے ہر سال حج فرض ہو جانا سی۔ اب بعض لوگ کہندے نے نہیں جی شریعت وچ اللہ نے شریعت بھیجی ہے، نبی دا کوئی اختیار نہیں، پر جھلیا جہان دیا تو تے میں شریعت محتاج ہاں، شریعت محمد عربی دی محتاج ہے۔ میرے آقا فرمایا جی میں ہاں کر دیندا تے ہر سال فرض ہو جاندا تے غریب کی کر دے؟ میرے آقا نے غریباں دا بھلا کیتا، فرمایا ہر سال فرض نہیں، ایک حج زندگی تے فرض ہے، مگر وہ بھی او دے واسطے من استطاع الیہ سبیلا، جڑا ایدی استطاعت رکھ دے، طاقت رکھ دے۔ ایک اللہ دے ولی گزرے، انہوں نے لوگ مسئلہ پوچھنے واسطے آئے، عرض کی تھی حضور ایک بندے نو رات نو کسی نے قتل کر کے ساری رات نو اگ لاندے انہوں اگ نہیں لگی، وجہ کی ہے او دا جسم کالا بھی نہیں ہویا، جسم بھی سفید رہے۔
آپ نے فرمایا پکی گل ہے انہیں 3 حج کیتے ہون گے. حضور کیوں؟ تو ہاڑے کل کی دلیل ہے؟ آپ نے فرمایا کلی تعالیٰ نے فرمایا پہلا حج کریں فرض ہے، یہ 2 کریں اللہ تے قرض ہے. فرمایا جی 3 حج کر لویں. کملی والے نے فرمایا جڑا تیسرا حج کرے او دے بال اللہ دوزخ دی اگ تے حرام کر دینا. جڑا 3 حج کرے او دے بال بھی دوزخ دی اگ نہیں ساڑ سکدی. بابا جی نے فرمایا جنوں دوزخ دی اگ نہیں ساڑ سکدی انہوں دنیا دی اگ کیویں ساڑ سکدی؟ لوگاں نے پتہ کیتا تے معلوم ہویا کہ باقی اس بندے نے 3 حج کیتے سن، انہیں اس واسطے اگ نہیں لگی. اور مفتی احمد یار خنیوی رحمت اللہ علیہ گجراتی تفسیر نامی ارشاد فرما دینے کہ کسے مسافر نے رات نو اگ جلان واسطے ایک رسی نو اگ لگائی کہ رسی نو اگ نہیں لگ دی. عرض کی الہ العالمین رسی نو اگ کیوں نہیں لگ دی؟ تے ہاتھ سے غیبی تو آواز آئی یہ رسی ہوئے کہ جڑے اونٹ تے نک دی نکیل وچ یہ رسی سی اس اونٹ تے بہ کے کسی نے 10 حج کیتے سن. وہ جڑے اونٹ تے بہ کے 10 حج کریے وہ دے نک دی رسی نو رب نہیں سڑن دیندا. تے جنہیں حج کیتا ہوئے اچھا بولو سبحان اللہ. اور حاجی ہوئے دنیا نو دکھان لئی نہیں، این اپنے مالک تے اپنے خالق دی رضا لئی کیتا جاوے. اسی حج کیوں کرنے ہیں؟ وہ عام ایک لطیفے دی واسطے لوگ گل کر دینا کہ وہ بندہ لاہور دا سی بڑا مشہور و معروف، او دا نام سی ماجا، معراج دی نام سی لوگ ماجا کہندے سن، ماجا پہلوان. حج کر کے اتریا تے اودے یاراں دوستاں پوچھے سنا بھئی ماجیا حج کیسا رہا؟ تو ایڈی گل کر کے کہنے لگا اجے بھی میں ماجا ہی ہاں. مطلب کہے کہ میں ہوں لکھاں روپے لا کے حج کر رہے ہوں تے مینوں حاجی صاحب آکھونا. لوگاں نوں وکھان لئی حج نہ ہوے، این اپنے مالک تے اپنے خالق دی رضا لئی حج ہوے. یقین کرے آجے او حج کر کے تے ویکھ جڑا اپنے مالک دی رضا واسطے وے. میں نہ گل کراں میرا گزارا نہیں ہوے گا. اللہ دے بہت بڑے ولی حضرت سہل تستری رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں میں کعبے دے حج لے جا رہا، جنگل وچ میں اپنے قافلے تو بچھڑ گیا. آپ ارشاد فرماتے ہیں کہ کعبے تو ول جاندے بچھڑ گیا تے میں ویکھیا کہ جنگل چ ایک مائی وڈیری لاٹھی ٹیک دی لگی جاوے. آپ فرماتے ہیں مینوں خیال آیا کہ مائی اپنے قافلے تو بچھڑ گئی، اپنی جیب وچ ہاتھ کچھ پیسے آپ نے مائی نو پیش کیتے، مائی جی تسی اپنے قافلے تو بچھڑ گئے ہو، راہ وچ تانوں کسی چیز دی لوڑ پوے گی. آپ پیسے دے رہے ہیں تے مائی نے اپنا پیر زور نہ زمین تے ماریا تے ساری زمین سونے دی بن گئی. مائی کہنے لگی وے سہل مینوں تیرے پیسے دی لوڑ کوئی نہیں. سہل تصریح فرماندے نے میں اوتھے کھلو کے مائی دا مقام ویکھدا رہ گیا. آپ فرماندے نے میں کعبے گیا نا تے جا کے میں ویکھیا تے کعبہ اپنی جگہ تے کوئی نہیں، کعبہ اپنی جگہ تے کوئی نہیں. میں حیران رہ گیا کعبہ کتنے ڈر گیا. آپ فرماتے ہیں میں ارد گرد جاتی ماری وے کیا دور کوئی انسان پیا لگایا وے اللہ دا گھر کعبہ اس بندے دے گرد طواف پیا کر دے. فرماتے میں حیران کعبہ دنیا تیرا طواف کر دیے تو کدا طواف پیا کرنا ہے؟ فرمایا میں دوڑ کے جا کے ویکھیا اوہی مائی جڑی جنگل چ ملی ہے او مائی لاٹھی ٹیک دی آ رہی ہے. اللہ دا کعبہ اس مائی دا طواف پیا کردا ہے. قریب جا کے کہن لگی اماں اے شانہ کتھوں لیاں نی؟ مائی کہن لگی وے سہل تستری جڑا اللہ دا گھر ویکھن آوے او دا حق بندا کعبے دا طواف کرے. جڑا کعبے دے مالک نو ویکھن آوے پھر کعبے دا حق بندا ہے اس بندے دا طواف. جڑا کعبے والے نو ویکھن آوے پھر کعبے نو چاہیے اس بندے دا طواف کرے. سچا حج کر کے تے ویکھ. میرے آقا نے کعبے دا طواف کر کے تے کعبے دے سامنے کھلو کے حضور نے فرمایا کعبہ تیری بڑی شان ہے، تیرا بڑا مقام ہے، تیری بڑی عزت ہے. اور حضور نے کعبے وال ویکھ کے فرمایا کعبہ مان نہ کریں کہ میں محمد تیرا طواف پیا کرنا.
میرے آقا فرما تیری بڑی شان ہے پر محمد دے غلام دے ایمان نال ود کے تیری شان نہیں ہو سکتی میرے غلام دے ایمان نال ود کے سچی دسے آجے محمد دے ایمان نال ود کے کعبے دی شان نہیں تے محمد نال ود کیویں ہو سکتی ہے تے چلیا کعبے دی عزت کرنا ہے تے جڑے مومن تے جڑے ولی دے سینے چ رب وسدا اس ولی دی عظمت ہی نہیں بیان کردا جڑے کعبے نال ود کے میرے نبی نے اپنے مومن تے اپنے ایمان والے تے ولی دی عظمت نو بیان کیتا آقا علیہ السلام نے فرمایا کعبہ تیرے نال ود کے میرے غلام دے ایمان دی شان ہے اس واسطے حضرت عمر فاروق نے آکھیا سی نا اے حجر اسود اے نہ سمجھی میں تینوں پیا چومنا فرمایا جے میں کملی والے نو تینوں چومدیا نہ ویکھدا میں تینوں کدے بھی نہ چومدا میں تے صرف تینوں اس واسطے چومیا کہ تینوں میرا آقا چومدا رہے میرا کملی والا چومدا رہے اے آب زمزم اسماعیل دے قدمہ چوں پانی نکلیا حاجی حج کرن جاندے نے تے آب زمزم پیندے جڑے لے کے اوندے نے ضرور پیا کرو ایڈا ادب والا پانی کائنات دا ہر پانی بیٹھ کے پینا ہے دو پانی ایسے نے جڑے کھڑے ہو کے پینے آب زمزم آوے تے حکم کی ہے کہ کھڑے ہو جاؤ سر ننگا کر لو نماز پڑھیں تے سر تے کپڑا لے کے حج کریں تے سر ننگا کر کیوں ہر عبادت دی اپنی غرض و غایت ہے تے فرمایا جے کعبے دا پانی بھی آ جائے تے او بھی حاجی وانگ سر ننگا کر کے پینا ہے کھڑے ہو کے بیت اللہ وال چہرہ کر کے آہستہ آہستہ پانی پیو تے وضو دے بعد جڑا پانی بچ جاندے او وضو دا پانی بھی کھڑے ہو کے پینا او دا ادب ہے تے سچی دسیا جے نبیاں دے پیراں نال لگے پانی دا انہا ادب ہے کہ انہاں لئی کھڑے ہو جاؤ تے لوگ کہندے نے کھڑے ہو کے درود و سلام جمعے تو بعد کتھے لکھیا ہے او چلیا جہاں دے جے نبی دے پیراں نال لگے پانی دا انہا ادب ہے کہ اٹھ کے پیتا جاوے تے پھر کملی والے دا انہا ادب نہیں کہ اٹھ کے ہاتھ جوڑ کے او دے تے درود و سلام پڑھیا جاوے ادب دا تقاضا ہے ادب دا تقاضا ہے حضرین محتشم آب زمزم ایک دیس واسطے محترم ہے کہ اسماعیل دے قدم چومے نے ایک ہورے دی فضیلت یاد رکھیے گا یہ آب زمزم دا او کنواں ہے جدے وچ میرے نبی نے کلی کی تھی اپنے منہ چ پانی لے کے غرارہ کر کے حضور نے پانی سٹیا کیوں قیامت تک جدو محمد غلام آب زمزم پین تے انہاں نو یاد رہے کہ اسماعیل ہی نہیں محمد عربی دی بھی نشانی ہے سمجھے آج کملی والے آقا علیہ السلام دے لب چوم کے پانی آیا ہے نوجوانوں حج بڑیاں قسمہ دے حج ہوندے نے کیونکہ وقت تھوڑا میں آخری بات کر کے اجازت چاہاں حج بیت اللہ دے حوالے نال دعا کریا کرو اللہ سارے دے نصیباں چ کرے سارے دے نصیباں چ کرے آج بھی کوئی پرندہ بیمار ہو جائے کوئی پرندہ بیمار ہو جائے جیڑا پرندہ جا کے کعبے دی چھت تے بیٹھ جائے سمجھے آج بیمار پرندہ آوندا ہے کعبے دے نال لگدا اللہ انہوں شفا عطا فرما دیندا ہے بڑی عظمت والا کعبہ ہے حج بڑی قسم دے ہوندے نے حضرت ربیع بن سلیمان بہت بڑے بڑی گزرے نے آپ فرماتے ہیں میں اپنے بھائی دے نال حج کرنے واسطے مکے ول جا رہے ہیں حج دا موسم میرے گاؤں دے میرے علاقے دے لوگ قافلے دی شکل وچ کعبے ول جا رہے ہیں آپ فرماتے ہیں رستے دے اندر اساں ایک شہر دے اندر پڑاؤ کیتا میرے دل چ خیال آیا کہ میں ایتو سواری بھی خرید لواں کھان پین دا سامان بھی خرید لواں بازار وچ فرماتے نے میں ٹریا جا رہا دیکھیا کہ بازار دے ایک پاس ایک روڑی اس روڑی تے ایک پردہ پوش تے برقع نقاب پوش عورت ایک مردہ بطخ تے مردہ بطخ دا گوشت بھی اتار دی آپ قریب جا کے اس عورت نو کہنے لگے تو مسلمان نہیں کہنے لگی مسلمان تے فرماتے نے جانور مردہ نہیں کہنے لگی مردہ ہے تے آپ فرماتے نے تینوں نہیں پتا مسلمان تے مردار حرام ہے کہنے لگی پتا ہے تے آپ فرماتے نے پھر مردار کیوں بھی کھان لگی عورت پردہ پوشی انہیں آپ نے دیکھا بھی نہیں تے کہنے لگی بابا تینوں نہیں پتا کدے کدے اسلام چ یہ بھی ہے جدو حلال نہ ملے ادو حرام بھی حلال ہو جاتا ہے زندگی بچان واسطے حرام بھی حلال بن جاتا ہے آپ فرمان لگے مائی تیرے تے حالت کیویں آ گئی مائی کہنے لگی وے بابا جا اپنا کام کر آپ فرما دے میں ضد کی تھی تے مائی کہنے لگی تو کون ہے
آپ فرمان لگے میرا نام ربیع بن سلیمان ہے تے میں حج واسطے جا رہے ہیں تے مسافر ٹھہرے ہاں. مائی کہنے لگی ربیع بن سلیمان کعبے جانا ہے؟ جی مائی جی جانا ہے. تے حج کر کے مدینے بھی جانا ہے؟ مائی جی مدینے بھی جانا ہے. تے جو مدینے جائیں گا پھر کملی والے کل بھی جانا ہے؟ جی مائی جی میں حضور دے روضے تے بھی جانا ہے. تے مائی رو کے کہنے لگی جدو حاجیاں نبی دے کول جاویں نبی دے قبر تے جا کے میرا سلام آکھی انالے آگی کملی والیا کرم دی نگاہ کر دے تیری اولاد پیوں میں لایا گئی کیوں نواز دے حرام ہی حلال بن گیا ہے. ربیع بن سلیمان فرما دے میرا کلیجہ پھٹ چلے آؤ. میں مائی نو کہنے لگا نہیں مائی تو کون ہے؟ مائی کہنے لگی وے بابا میں نبی دی دوتری میں سید زادی آپ فرما دینے میرا کلیجہ ہل گیا. مائی کیوں اتھے بیٹھی ہے؟ تو تے سید زادی تے مائی کہنے لگی کہ آدور ہے بادشاہ نے شہر سے جنہیں سید سارے قتل کرا دیتے. میرا خامد قتل ہو گیا. 4 چھوٹیاں بچیاں میں اپنے بچیاں نو پوکھ نال بلکدہ بیکھ کے آئی ہیں. بڑے گھراں چ گئی ہیں کسے گھروں نوکری مل جائے. لوگ سید سمجھ کے میں نو نوکری نہیں دیں دے. گھر جانیاں تے بیٹیاں روندیاں نے. مائی رو کے کہنے لگی میں ربیع بن سلیمان اس بات مردار لے چلیاں میریاں بیٹیاں پوکھیاں مر چلیاں نے. ربیع بن سلیمان فرما دے میریاں چیخاں نکل گئیاں. اپنے آپ نو کہنے لگے ربیع تے نبی دی آل پکھی رہ گئی مدینے نبی نو منہ کیڑا وکھاوے کیڑا منہ لے کے مدینے چلے. فرماندے نے مائی ذرا اپنا دامن تے بچھا. مائی نے اے اج کر کے پردے تھی اپنا دوپٹہ آگے کیتا. ربیع فرماندے نے کہ میرے کول جننے پیسے سے آپ ارشاد فرماندے نے میں 600 درہم اس مائی دی جولی چ رکھ کے میں مڑ واپس ٹریا. میریاں اکھاں چتھر مائی نے نہ درما وال ویکھیا تے نہ میرے وال ویکھیا. مائی ایس کر کے لپیٹ کے ٹر پئی. آپ ارشاد فرماندے نے میں روندے اپنے گھر آ گیا. قافلہ حاجیاں دا ٹر گیا. میں اپنے گھر آ گیا. آپ فرماندے نے جدو حاجی حج کر کے واپس آئے تے میرا بھائی بھی آیا. آپ فرماندے نے میں جا کے نا تے حاجیاں دا اپنے پنڈ دے باہر استقبال کیتا. جیدے گل وچ ہار پا کے انہوں کہنا نا مبارک ہوئے تو حاجی بن گئے. کہ او مینوں کہنے لگا حاجی صاحب تانوں بھی مبارک ہوئے. آپ فرماندے نے میں حج کیتا ہی نہیں. تے ایک حاجی آ کے تو کہنا حج نہیں کیتا. او حجر اسود ایسا کٹھیا نہیں سی چومیا. دوجا حاجی آ کے طواف تو میرے نال کیتا ہے. ایک حاجی آ کے عرفات وچ رات تو میرے نال ہی گزاری سی. آپ فرماندے نے میں حیران ہوں. میرا بھائی آیا نا میں دے گلے چ ہار پا کے نو مبارک دتی تے اونے مینوں ایک پیسے دی تھیلی دتی. آپ پوچھتے ہیں ایک ہی کہنے لگا وہ جڑا کعبے دا طواف کر دیا تو مینوں آکھیا سی نا 600 درہم میرے رکھ لے تے گھر جا کے میں لے لواں گا. آپ فرماتے ہیں میں حیران نہ میں گیا تے نہ میں کسی نو پیسے دی تھیلی دتی. آپ فرماتے ہیں رات پہ گئی میں سو گیا دی رات دا ویلا میری خواب وچ کملی والے آ گئے. حضور نے فرمایا ربیع تو کیوں نہیں مندا تو حج کیتا ہے؟ عرض کی کملی والا میں حج کیتا ہی نہیں. حضور نے فرمایا میری بیٹی نال پیار کیتا ہی ایک حج دی گل کرنا ہے. اللہ نے تیری ادا ایڈی پسند آئی ہے قیامت تک فرشتہ تیرے نام دا حج کردا رہے گا. تو ٹر جاویں تیرے عملاں وچ قیامت تک حج لکھے ہی جاندا نبی دی حال نال پیار کیتا ہے. ایک حج کرن چلے اساں اللہ قیامت تک دے حاجی تیرے نام لکھ دیتے. اللہ نوجوانوں معلوم ہویا حج دیاں آوی قسماں ہوندیاں نے. حضرت عبداللہ بن مبارک فرماندے نے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ آپ ارشاد فرماندے نے میں کعبے چ 17 سال یا 14 سال ویکھیا. 14 سال کہ ایک بندہ کعبے دے سامنے کھلو کے کہندا لبیک اللہم لبیک تے کعبے چوں آواز آوندی ہے لا لبیک. تو حاضر ہے میں حاضر کوئی نہیں. تو حاضر ہے میں حاضر کوئی نہیں. تو حاضر ہے میں حاضر کوئی نہیں.
آپ ارشاد فرما دے میں 14 سالہ دے بعد اس بندے کو جا کے آکھیا تیو سنیا نہیں جاندہ کہنے لگا سنیا جاندے آپ فرما دے تینوں نہیں پتہ 14 سال گزر کے میں پہ ویکھنا کعبے جو آواز ہوندی ہے لا لبیک کہ تو لبیک کہنا چھڑ دا کیوں نہیں کہ کہنے لگا ہے تے 14 سال ہے نا کدے 1400 سال بھی آواز آوے تے میں لبیک کہنا نہیں چھڑنا حضرت مالک بن دینار فرما دے آسمان تو ایک کاغذ دا ٹکڑا میری جھولی چاہ کے ڈگیا میں اٹھا کے پڑھیا کہ اتے لکھیا مالک بن دینار میرے یار نو میرے کو دور نہ کر کی ہویا جی اے لبیک کہندے تے میں لبیک کہنا ہے تے میں دینا لاڈ پیا کرنا اے میرا بڑا محبوب ہے 14 سال جنہیں حاجی آئے نے میں اے دے صدقے سارے دے حاج قبول کردہ رہا ہوں تے میں اپنے یار نال پیار پیا کرنا معلوم ہویا حج اپنی اپنی قسم دائے اس واد آجی جبیلہ لوگ فرما دلیں اچڑی چار دی پھرام اے بدعا دے میرا گولیاں بچ شمار آجے واسطے کرام اے ند کر لے کملی والے نو کدھر پیار بابا بلے شاہ نے تو فرماسی پہلی پوڑی عشق تیرے دی بل سراتے ڈیرا لوکی حج مکے نو جاندے میں مکھ ویکھاں تیرا اللہ تعالیٰ سانو سارے نے حج بیت اللہ در رسول دی حاضری نصیب فرمائے جڑے جارے نے اللہ انہوں نے قبول فرمائے آمین واخر